تو قربان جاوا علم ہوتا ہے اتنا علم ہر بندے تے ضروری ہے کہ حلال حرام دی تمیز ہو جائے بندہ پوچھے تر دعائے کرود آنگی جن استاد جی کدی سنی تا آئی کسی کو لو منتا نہیں آنگی وہ جنازے تے نو آتا ہے کہ نہیں جن جی نہیں بس یہ 2 رکعت نماز اندھیرا جدے منہ تیرا ہو دے میرا آخر تے غصہ کٹ لیا مولویاں تے کہ مولوی ساروں اکٹھا نہیں ہون دے دے مولوی تے نہ کیا جنازہ نہ سیکھ مولوی تے نہ کیا کلمے نہ سیکھ مولوی تے نہ کیا نماز نہ سیکھ مولوی تے نہ کیا دعائے ترود نہ سیکھ مولانا صاحب دا جو داریا قصور ہے تو جمعہ تیرے کاننے چازان دے من والا کون مولوی تیرو گھٹی لامن والا کون مولوی تو جوان ہو گیا تیرا نکاح پڑھا من والا کون بولو نا او مولوی او اللہ نہ کرے تو فوت ہو گیا تیرا جنازہ پڑھا بڑھا کون مولوی آدھے مولوی سن خراب کیتا میں کہ تو وسیعت کر کے مری جو میرا جنازہ مولوی نہ پڑھائے درمیانی مخلوق پڑھائے او بات اپنی ترتیب نالی پڑھائے سن تیرو بننے لا دے سن اوہ علماء تیرو یہ گل کریں دن آپ قرآن دے نیڑے آپ شریعت دے نیڑے آپ حق دے نیڑے دودھ خالص پینا ہوئے تے مجد کا گھر رکھنے پوندی یہ دین بھی خالص لینا ہوئے تو قرآن نالا پیاریاں لو ساڑھا دائیہ پیغام ہے ترجمہ اللہ قرآن گھر چرک ضروری نہیں ہر روز 5 سپارے پڑھنے ضروری نہیں ہر روز پورا سپارہ پڑھنا ضروری نہیں ہر روز پائیا پڑھنا جتنا ٹائم آسانی نہ دے سکتا ضرور دندہ کر اللہ کی کتاب نو یہ دن دا افتتاحی قرآن نالو میں سارا دن رحمت آنی رہے آپ قرآن دے نیڑے آخیر اللہ کے جدو فتح ملی نا انہوں